یعنی مشتمل نے دو قسم ذکر دے، یو زبانی ذکر دے، بل عملی ذکر دے. زبانی ذکر نمو استاسو دادے سبحان اللہ وایو، الحمد للہ وایو، اللہ اکبر وایو، لا الہ الا اللہ وایو. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چاچے الحمد للہ رب العالمین اخلاص سروے دت دیرش نے کے اولو کے لیشوے دیرش گناہوں نے معاف شو. چاچے سبحان اللہ اخلاص سروے دت شل نے کے اولو کے لیشوے شل گناہوں نے معاف شو. چاچے اللہ اکبر اخلاص سروے دت شل نے کے اولو کے لیشوے شل گناہوں نے معاف شو. دت زبانی ذکر برکت، یو عملی و فعلی ذکر دے. ہر مسلمان ناری نہ زنانا امی مولا مالدار غریب نیک بد فعلی و عملی ذکر دے خبر نم دے جد اللہ حلال حلال ہو گئی اور اللہ حرام حرام ہو گئی. حلال و سرد حلال و معاملہ کی اور حرام و سرد حرام و معاملہ کی دا عملی ذکر دے. میں خبر پوچھے ایسے خبر ہے نا ذکر آواز دے دو تسپو دٹ و تسپو پلاس کی دنی وہ نوم دے بٹ تصویر پلاس کی وہ دے تصویر پلاس کی نت ذکر کولو والے اور تصویر پلاس کی نہیں نت غافل ہے. حلال بہ حلال گنے دا حلال معاملہ بہ اثر کے حرام بہ حرام گنے دا حرام معاملہ بہ کیوں زان بتے ساتھے دا اللہ ذکر کے دا ظلم دا بیمارو شفا دا علاج دے دوا دا. حضرت انس فرمائے رضی اللہ تعالیٰ، حضرت معاذ ابن جبل فرمائی کہ دا اللہ دا انبیاء و ذکر دا خاتم النبیین صلی اللہ علیہ وسلم ذکر دا دا امتی دا عبادت حصہ دا. دا اللہ دا نیکان و بندگان و ذکر دا اولیاء و ذکر دا صلحاء و ذکر دا اتقیاء و ذکر دا علماء و ذکر دا کفارہ دا گناہوں دا پر صدا گناہوں دا پر کفارہ دا منتدیر لوی ضرورت چیز اللہ دا نیکان و بندگان و سر محبت و ساتو اللہ نے کانو بندگانو سرا عقیدت لرو وز اللہ نے کانو بندگانو مذاکری اوکو. دا مرگ ذکر دا صدقہ دا او دا قبر ذکر دا ذکر کولو والا جنت تنیز دیکھے. دا نیکانو بندگانو دا صلحاو دا اتقیاو ذکر کفارت دا گناہوں دا پارا مونگتا دا دے خبر دیر ضرورت تے سکر چا قسم قسم گناہوں کی اللہ دے محفاظتوں کی مونگا رفتاری قسم قسم گناہوں کی مونگا رفتاری زمون گناہوں دے اللہ مونگتا مواف کی.